मामलों को अपील करता हूँ ताकि मैं सरकार जॉब में जा सकूँ। मेहरबानी थोड़ा थोड़ा सा आगे आ जाए। मेरे साथ चल के अकालीम की बारगाह में बड़ी शरीफ का नजराना पेश करते हैं। اللهم صل على سيدنا ومولانا محمد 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 جتنے میرے نبی کا تیرا جتنے میرے نبی کا تیرا اتھے رہندا صدا سویرا جتنے میرے نبی کا تیرا اتھے رہندا صدا سویرا وچ قبر دے آقا آکھن گے وچ قبر دے آقا آکھن گے مرشد دے ہوئے تے میرا اللهم صل علی سیدنا اللهم صل على سيدنا ومولانا محمد جب چاند سے بڑھ کر لی جب چاند سے بڑھ کر ایڑی ہے جب چاند سے بڑھ کر ایڑی ہے رخسار کا آدم کیا ہوگا ہر کوئی پیدا ہے بن دیکھے ہر کوئی پیدا ہے بن دیکھے دیدار کا آدم کیا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد ميلاد منايا کر میلاد منایا کر تیرے دکھ جاؤں گے میلاد منایا کر
تیرے دکھوں کو جان گے میلاد منایا کر تیرے دکھوں کو جان گے میلاد منایا کر تیرے دکھوں کو جان گے گیتا کد گایا کر گیتا کد گایا کر تیرے دکھ مک جان گے گیتا کد گایا کر تیرے دکھ مک جان گے میلاد منایا کر تیرے دکھ مک جان گے پنج تن دے گھرانے وچ پنجتن دے گھرانے وچ کئی راز خوشی دانے پنجتن دے گھرانے وچ کئی راز خوشی دانے پنجتن دے گھرانے وچ کئی راز خوشی دانے نارہ دلایا کر تیرے دکھ مک جان گے نر ہے تری لایا کر تیرے دکھ مک جان گے میلاد منایا کر تیرے دکھ مک جان گے سونا محمد دا چان سونا نام محمد دا دل اکھیاں دا چان سونا نام محمد دا دل اکھیاں دا چان سونا نام محمد دا دل اکھیاں دا چان چنوتیاں لایا کر تیرے دکھ مک جان گے چنوتیاں لایا کر تیرے دکھ مک جان گے میلاد منایا کر تیرے دکھ مک جان گے گیتا کد گایا کر تیرے دکھ مک جان گے